ہون تو 15ویں صدی بے حیائی گناہ دا سلاب بے دینی دا سلاب جتھو دیکھو گناہ ہی گناہ نا جیندے نال چنگائی کرو اتھوں سر ڈانگ لگ دیئے جیندے نال بھلا کرو اتھوں برائی مل دیئے ہون دا قیامت تو پہلے قیامت پیو پتر دا کائنی بھرا بھرا دا کائنی ہائیں دو جنے بیٹھی میں غیبہ شروع تھی گئی او بھائی مجالے جو کوئی کہیں دی کانڈ پہ جو تعریف چا کرے حسد بغض جلس بانے او لوگو مسجد درد کھڑیے نماز نصیب اس کائنی قرآن اللہ سے مٹی کھا گئے پڑھان دی توفیق کائنی پیو جو بڑھڑا تھے پتر پیو کی تے تھانے دار بڑیا کھڑے ماں بڑھڑی تے ضعیف جو تھے پتر بڑھڑی